سیدتنا خاتون جنت پاک فاطمہ زہرا نالن مولا علی نالن حسن و حسین بیمار ہو گئے منت منی ہے جو روزے رکھاں گے منت منی ہے روزے رکھاں گے اج رمضان تے روزے آون مرد ہوون یا عورت روزے یاد نہ ہوون یار بے وفائی ہے اج رمضان شریف تو علاوہ کوئی معاملہ پیش آئے جا بجا منتا منیاں جان لیکن شریعت دی منت ہی کوئی نہ ہوے کاش منت منی جاندی چاہے گھر دے اندر یا باہر اے منت منی جاندی آئے میرا کم ہو گیا تو میں 4 رکعت نفل پڑھاں گا آئے میرا کم ہو گیا میں اتنے روزے رکھاں گا نہیں کیوں خواہشات اتنیاں بڑھ گئیاں شریعت پیچھے ہٹ گئی آج خواہشات اگے آ گئیاں لوگاں جدو شریعت دسی جاندی ہے لوگ کہندے نہیں عمل نہیں ہوندا کیا محمد عربی دی شریعت عمل دے قابل ہی نہیں او نہیں او سجنا اصل اسی بھول گئے اسی حضور تو دور ہو گئے حضور دا پیار دل وچوں نکل گیا اج اگر ساڈے دل دے اندر اگر حضور دا پیار ہوندا فلسطین دے اندر تڑپتے ہوئے بچے نہ مارے جاندے اج دل دے اندر اگر حضور دی امت دا درد ہوندا اج غزہ دے اندر جا بجا تباہی اور بربادی نہ ہوندی اج ساڈے اوتے 2 نمبر حکمران کدی مسلط نہ ہوندے کیونکہ مولا